چپ، چپ، بھائی، چپ، چپ۔ اچھا، غصہ کردے، غصہ کردے۔ چپ، چپ، چپ۔ چا، چا، چا۔ چامن چو مچیا۔ کی؟ کیہڑا کمرہ دے دتا ای مینوں؟ کی ہویا ای؟ میں واش روم چ بیٹھا، تھلے کوئی سگریٹ بجھا گیا۔ منگوا لئی؟ او نہیں اوئے۔ کون ہے؟ ایہہ ساڈے مہمان نیں خاص۔ ہائے۔ ہائے، نی ہاؤ، نی ہاؤ، نی ہاؤ۔ ایہنوں توں دسیا میں نہاؤن والا؟ نہاؤ، نہاؤ۔ ہیلو، نو، I am نو، نہاؤ، نہاؤ۔ چاچا، میں تو نیچے آ۔ پروہنے نیں یار ساڈے۔ ہاں، چو چو مو چو نو۔ چائنیز نیں، چائنیز۔ اوئے اچھا، چائنیز نیں تے ہن میں چیک کر کے تے پھوک لیک تے نہیں ہو رہی کتوں؟ اج کل چائنا دا مال انج دا ہی آ رہیا۔ نہیں یار۔ تینوں یاد نہیں، توں وی چائنا دا لے کے آیا سی بڈھا جیہا کوئی۔ آہو۔ توں ایں کر کے منہ چ کوئی چیز پا کے پھلایا، بعد چ تینوں پتہ لگا، اوہو۔ ہاں، جو نہ کہوں کی سیاپا ہے؟ اور کی تنگ کرنا لکھا؟ ہیں؟ تینوں پنجابی آندی ہے؟ پاکستان چوں تے چائنا گیا میں۔ اچھا؟ ہاں۔ اینوں دس کہ میں ایہدے نال، I love you. اوہ کہندی صدقہ لے لے گا۔ نہیں، نہیں، اوہنوں کہہ میں اوہدے نال پیار کرنا۔ کی کہندی؟ ڈڈواں دا شوربا پی لے۔ اوہنوں تعریف کر، اوہنوں کہہ پاکستانی حبشی ہے۔ چو چو موچو ڈرا کے ذرا۔ کی کہندی؟ کہندی جیکی چن پسند ہے۔ جیکی چن؟ جیکی چن توں چھڈ، ساڈے کول اپنا امانت چن۔ ہاں۔ اس توں وڈا کیہڑا سٹار ای؟ ایسا۔ ہاں۔ کمنٹ چو۔ تیرے چپیڑے نوں پتہ نہیں لگدا۔ وڈی آئی، چوچا ماچو پوچو۔ چلو نکلو اتھوں۔ کی؟ اچھا، توں نہیں باز آنا۔ صدقے جاواں، آہ تے کراٹیاں دے سٹائل ہو گئے۔ ہاں۔ آہ کیہڑا پھپھی والا سٹائل ہے تیرا؟ کتھک ڈانس دے وچ اوہنوں کٹاں گا۔ سر، ایہہ مہمان سن، ایہناں دا میں سامان چیک نہیں کیتا۔ میں کہیا چائنا توں آئے، الگ میری دلی خواہش ہے ایہناں دا سامان چیک کراں۔ نہیں، ایہہ ساڈے خاص مہمان نیں۔ اچھا جی۔ ہیلو۔ نی ہاؤ، نی ہاؤ، نی ہاؤ۔ نی ہاؤ، نی ہاؤ، راج رہ جا، رہ جا۔ اج میں آواں۔ میں دفناؤنا تے۔ مہمان نیں ساڈے۔ اچھا، کی کہہ رہی ہے؟ اوہ کہہ رہی ہے، چائنیز چ کہہ رہی ہے، السلام علیکم۔ اچھا، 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 اچھا۔ ہیلو۔ کہندی ماسے نہ دھی پوتے۔ ماسے نہ چھو، چھو، نہیں، نہیں۔ بابا ریمبو، بابا ریمبو۔ Fighter, fighter. اوہ کہہ رہی ہے کہ سامنے ایہہ دوواں دا ابا بیٹھا ہے۔ او آ گیا جی۔ ہیلو۔ چمن چوا چو فائٹر چو۔ یا۔ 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 واؤ، واؤ، واؤ۔ چائنیز لڑائی لڑنی ہے، پنجابی نہیں۔ پرے ہو، پرے ہو۔ یا۔ توں تے مہمان ہے، بندہ ہے نال، توں نال ہے۔ توں گل کر سکدا۔ اوئے، اوئے۔ کر لڑنا۔ اوئے۔ یا۔ توں پردیسن ایں، توں گل کر۔ اوئے، اوہ پردیسن دی طرح جوائی ہے، اوہ وی پردیسی ہے۔ اوئے، اینوں تو نا۔ اوئے، اینوں دسو کمرہ لینا۔ کمرہ لینا ایہنے آ۔ پچھ کیہو جیہا کمرہ چاہیدا؟ تھوڑا اتے کر، اکھ نہ کڈھ دئیں چائنیز چوں دی۔ ایہہ تہاڈا منہ بس جاندا ہوا دین دے؟ اوہ کہندی کھڑکیاں والا تے اے سی والا کمرہ ہونا۔ اوکے، ٹھیک ہے، تہاڈا کمرہ بک ہے، پہلے ہی صاحب جی نے کہہ دتا ہے۔ ایہناں دا شناختی کارڈ ہیگا؟ ہاں، میں شناختی کارڈ اپنا، چوچو، شناختی کارڈ، شناختی کارڈ، شناختی کارڈ۔ انھی دیا، میں آٹا لین آئی ہاں۔ چاچا چاچا، چاچا چاچا، چاچا چاچا۔ ایہہ کی چو چو موچو؟ ایہہ خوشی نال کردے نیں جی۔ اچھا، خوشی توں تے چو چو موچو۔ ایہہ تے بڑی اسی خوشی چو چو۔ اسی زیادہ خوش ہوئے تے فیر چو چو باچا پاک۔ لو جی، جیہڑا کڑی پنجابی بول پئی نا، ایہہ جیہڑا چائنا شاہدرے تک آ گیا جی۔ لو جی، تہاڈا کمرہ 502 جناب، ایدھر نوں جاؤ۔ ٹھیک ہے۔ ایہہ ایدھر اندر جاؤ، 502 نمبر کمرے چ جانا۔ اوکے۔ ایمان توں؟ چاچا ماں چاچو، چاچا ماں چاچو، چا۔ چیچا پا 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 پا، کنی واری چا پا پا، چیچا پا پا۔ بابا۔ ہاں؟ تیری دھی بہت سوہنی۔ تہانوں مبارک ہووے، تسی مامے بنن والے ہو۔ ایسے خوشی چ نانا جی گیٹ تے چل جاؤ۔ چیچا پاچا شروع ہو گیا۔ اوئے۔ اک تے میں ایہدے کولوں اج پچھ ہی لواں۔ اج مینوں توں دس، ایہناں اخباراں چ کی لبھنا؟ میں روزانہ اس واسطے نویں اخبار پڑھنا کہ شاید اوہدے وچ کوئی نویں خبر ہووے۔ جدوں وی اخبار پڑھنا، اوہدے وچ لکھیا ہوندا ہے، گھیو مہنگا ہو گیا، آٹا مہنگا ہو گیا، چینی مہنگی ہو گئی، اج زمین دی وجہ توں بھرا نے بھرا نوں قتل کر دتا، اج اک نابالغ دے نال زیادتی ہو گئی۔ میں ایہہ خبر پڑھنا واں کہ شاید میرے ملک پاکستان دے وچ کوئی ایسی خبر آوے جیہدے وچ لکھیا ہووے کہ اج اک امیر آدمی نے اک غریب دی دھی ویاہ دتی ہے، اج کسے بھرا نے کسے بھرا نوں قتل نہیں کیتا، اج آٹا سستا ہو گیا، اج میرے ملک پاکستان دے وچ سکون ہو گیا۔ اس واسطے کہ انسان اللہ پاک نے اک مٹی دا کھڈونا بنایا ہے۔ ایہہ کھڈونا توڑن واسطے نہیں، پیار کرن واسطے وی انسان نال پیار کرنا چاہیدا یار۔ تسی مینوں ایہہ دسو، تہاڈے ہوٹل دے وچ جیہڑا وی آندا ہے، کی تسی اوہدے کول I D card لیندے ہو؟ ہاں جی۔ نہیں لیندے۔ تہانوں پتہ تہاڈے اس ہوٹل دے وچ کون ہے؟ کون ہے جی؟ میں دسنا تہانوں۔ انفارمر، لے آ ایہنوں۔ تمیز کر یار، کی ہو گیا تینوں؟ پاگل ہو تسی؟ اگے لگ۔ سر، میں کچھ نہیں کیتا، میں بے گناہ ہاں۔ توں بے گناہ ہے۔ دس، ایہو ہی ہے؟ جھوٹ بولدا سر، ایہہ بڑا خطرناک آدمی ہے۔ ایہہ غریباں کولوں اوہناں نوں پیسے دے کے اوہناں دی مجبوری خریددا ہے۔ نہیں سر، جھوٹ بول رہا ہے، بکواس کر رہا ہے۔ بالکل ٹھیک کہہ رہا ہے وہ۔ تے جنا ظالم آدمی ہے سر، ایہنوں اونی سخت سزا دتی جاوے۔ اب بھی کہو کہ تم بے قصور ہو۔ سر، تم بے قصور نہیں، تم میرے ملک پاکستان پہ ایک دھبا ہو۔ ابے کبھی سوچا ہے، کبھی سوچا ہے کہ تمہارے چند پیسوں کی مفاد کی وجہ سے کتنی بہنوں کے بھائی جدا ہو جاتے ہیں، کتنی سہاگنوں کے سہاگ اجڑ جاتے ہیں اور کئی ماؤں کی گودیں ویران ہو جاتی ہیں، ویران ہو جاتی ہیں۔ مگر تمہیں اس بات کا احساس کیوں ہو نہیں سکتا؟ کیونکہ تمہارا ضمیر مر چکا ہے۔ ایک بات یاد رکھنا، یہ پاک دھرتی ہے، یہ پاکستان ہے، یہاں پر یا تو غازی ہوتے ہیں اور یا شہید ہوتے ہیں۔ اور ہاں، میں تمہیں ایسی جگہ پہ پھینکوں گا کہ تم یاد رکھو گے اور میرے ملک پاکستان میں کہیں بھی ایسا گند نظر نہیں آئے گا۔ سر، مجھے معاف کر دیں، پلیز سر، مجھے معاف کر دیں سر۔ تم معافی کے قابل نہیں، تمہیں سزا ملے گی، ضرور سزا ملے گی۔ چلو نکلو، چلو، آگے لگو۔ معاف کر دیں سر۔ آگے لگو، معاف کر دو۔ مجھے معاف کر دیں سر۔ اور ہاں، تمہیں نہیں معلوم کہ یہ لوگ کون ہیں۔ یہ میں نے خود ہی یہاں پر انفارمیشن کے لیے رکھے ہوئے تھے۔ آئندہ کے بعد جو بھی ہوٹل میں آئے، اس کا I D card لو، تاکہ تمہیں معلوم ہو کہ یہ کون ہے۔ جی جی، معاف کر دیو جی، آئندہ توں انج ہی ہوئے گا۔ خیال رکھنا۔ ہاں جی۔ دیکھیں، ساڈے پاکستان تے کدی وی کوئی سختی آ ہی نہیں سکدی۔ کیوں جی؟ ہاں جی، ہن صحیح ہے؟ ہاں جی۔ آہو، جیہڑے ٹھیکے نوں کہہ رہے، کڈھو باہر۔ کیہڑے ٹھیکے؟ لے پھڑ۔ ایہہ توں وی تنخواہ رکھ، توں وی تنخواہ رکھ۔ نہیں، مینوں مل گئی باہروں۔ اج مینوں پتہ لگ گیا۔ مینوں وی مل گیا۔ اج مینوں پتہ لگ گیا۔ کی؟ ساڈے ملک تے کوئی پریشانی آ ہی نہیں سکدی۔ اوہ کیوں جی؟ سارے تے ویہلے نیں۔ پریشانی کتھوں آنی؟ اک دن ایسا ہونا ہے، پوری دنیا تے پاکستان دی حکومت ہونی ہے۔ انشاءاللہ تعالیٰ۔ ساریاں نے چند تے چل جانا، اسی ایتھے ہی کھجل ہوندے رہنا۔ جدوں تسی تہاڈے ورگے ہون گے تے ایتھے کھجل۔ اج اک سویرے سویر خوشخبری بڑی اچھی۔ اوہ کیہڑی صاحب؟ ایہہ جیہڑا اسرائیل دا حال ہویا نا، شکر ہے۔ ایہہ جو نیست و نابود ہو جاوے نا، سارے رل کے دعا کرو۔ انشاءاللہ، تاں بے فکر ہو صاحب جی، ایہہ انج ہی مرن گے کتے۔ اسرائیل چ۔